سبین کو حصہ خطاب کر رہے تھے اور میں دعوت ممبر دوں گا. ان سے پہلے میں ایک مجلس اعزاز کا اعلان سماعت فرمائیں. 29 رجب المرجب مقام 11 شہر ڈاکٹر ملازم حسین کے مقام پر یہ مجلس اعزاز منعقد ہو رہی ہے، جس سے خطاب فرما رہے ہیں سید اخلاق حسین شاہ شیرازی صاحب، علامہ سید تقی نقوی صاحب آف ملتان، معزز ساجد صاحب، سید عارف حسین نقوی صاحب اور سید ذکی الحسن حمدانی صاحب، مولانا شفقت عباس صاحب، حاجی امداد حسین صاحب اور مولانا شعیب رضا اسدی صاحب اور شفقت عباس، مولانا کرامت حسین حیدری صاحب اور ذاکر ساجد حسین ساجد صاحب اور فہم بہن یہ خطاب فرما رہے ہیں. اب میں دعوت ممبر دوں گا. بلا تاخیر جناب سردار حسنین عباس بلوچ صاحب اور ان کے بعد ہمارے معزز استاد اکرام استاد الذاکرین منظور حسین شاکر صاحب خطاب فرمائیں. اللہم کل ولی کل وجد رسول اللہ سلام صلوات علیہ وآلہ وآلہ یا عزیز ساتھ وفی کل ساتھ میں ساتھ میں نہار ولی وافر وقائدی ونصرات دلیل وینا تمام اس کے نبوت زکاة ونمتنی یا طویلہ یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد عجل فرج آل محمد. میرے اللہ جتنے حاضرین بیٹھیں گناہ معاف فرما، ہر بندہ میں دی تکلیف پر سکھارے واسطے دعا مددہ حاضرین دا ٹر رہا اپنی بارگاہ منظور فرما. جتنے بے رزق میں وسیع رزق عطا فرما، جتنے بے اولاد ہیں زندگی آنے وارث فرما. بھائی جان دی کڑی بھی چھئی اپنی بارگاہ منظور مقبول فرما، اس دا بہترین اجر عطا فرما، زندگی دراز فرما، وسیع رزق عطا فرما. جتنے مومنین مومنات اس علاقے دے اس جہان تو ٹر گئے مالک درجات بلند فرما. صدی پہلی اور آخری دعا حجت دوران بقیت اللہ امام زمن دا مالک جل ظہور فرما. دعا مدی قبولیت وستے امام زمان دی آمد و سلامتی وستے بلند صلوات. مجلس پاک دی قبولیت واسطے بھی بلند صلوات. اپنے اپنے گناہوں دی بخشش واسطے بھی بلند صلوات. نعرہ تکبیر. کافی مجمع مالک دا نام بلند سونا چاہو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، عزت سیدہ سلام اللہ علیہ بلند صلوات. عزت علی بی بی دے صلوات پڑھنی کنجوسی نال نہیں، بلند آواز نال تکلیف. ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات.
خليفتي ووارث علم الأولين والآخرين صلوات الصلاة والسلام على سيدة الجليلة وقت پڑے سامنے کوئی لمبے مجلس نہیں حکم اللہ جون دی شہادت سنا جن دے پتر ڈھیر آئیں جنازہ مزدور بسم اللہ حضور بیٹھے دعا کر مخدومت المعلومہ آنا کے میراث ابھی سیدت النساء العالمین دوادی قائد دی تانگ حدود دویچ بھلو نے اللہ راضی نے زندگیوں نے بچیاں آلباد رو بھلو نے رائسہ بڑیاں زندگیوں میں کہا کئی تھا گئے اس بڑی درداری مجلس جا جہاریاں دی آئے نکلیے جیویں میں نے سین دی عطائے جیویں توڑا علاقہ جس مزاحت سنائیں اگر آنکھوں تو میں سنا 14 سال دے بعد زہر مل گئی میں تھوڑا پڑھنا ہے سید تڑپ دا بھی آئی اللہ بھلا کرنے بڑا دردہ لے جائے شاءاللہ میں وین کر لما امام دروے دے پاس دیٹھائے دے اکھاں وسی آئے سیدہ دے دروہ 14 سال کچھ نہیں مگیا بھلونے بسم اللہ میں نو کرا کچھ نہیں مگیا ایک شے مگنا ظالمہ دے کے مگنا راجر نہیں میرے امام چرو کیا دل دوانی قائد دی ٹانگیا آہ دود دے ویچا میں ظلم دی چھائے ہر رنگ دا سیدہ دے میں دے 14 سال اور کوئے جے گزرے مار کے وقات ہلنگ بھلو نے یار اللہ راضی وہاں تھکڑا لکھویری سیدہ دے دواری 14 سال بھلو یار اللہ راضی ظالمہ دے مگدہ کے سیدہ دے کائشنہ مگدہ ارمانے 14 سال اوکھے گزارے راجر نہیں میرے امام تے رو کیا دے میں دے قتل دین ہاں نصیب آوی میں زرد اولاد نہیں مگدہ نسی خیمہ مادم کرے نا نسی خیمہ سیدہ دے میرے قتل دین ہاں نصیب بیوہ میں زرد اولاد نہیں مگدا ظالمہ دے مگدا کے اکھاں وسیاں رو کے آدھر دینا سیکھا میا مومو کیا کرو میں رج کے تڑاپ نہیں سکا بڑے دردانے لوگوں چچا بھلوں نے لکھوری رائی صاحب زندگیوں میں سیدہ دے دوڑی قید دی تنگیا ہاں حدود دے ویچا اللہ راضی بھلوں نے سیدہ دے میں نوکرہ لکھوری پڑا اس کو دردالا وین چاچا وقت نہیں اس کو دکھا وین امام فرمایا میں اندر زندان کھا گیا اس درد پرددار دوین آئے جیدہ ایکا دا پاسے دے رمیے کرو کے آدھیے تیدے دردانی خاص میں آدھائی بچنا اوندے دردانی کوئی حد نہیں دیدی آدھیے پاسے
نال سلامت رہو پردہ داداں دے وہیں بلند ہو گئے یقیناً محمد دے زخم تھی مکان چلن آ گئی ہے جوانی رجمانو دو قیدی اللہ دی عدالت اچ ماشاءاللہ رجدین کڑیاں نال پیش حسین کوئی ایسا لفظ نہیں جنہا تو نے یاد نہ ہوئے پہلا قیدی ہے ستویں امام دوجی قیدنے حسین دی زخمی تھی سکینہ بس مغرب کے بعد ظاہر ملی غریب امام یعنی مغرب ہو رہی ہے نا جنی اس کے بعد ملی ہے ظاہر تو سے سوال کرو جو تو آکھے ستویں امام معاشرہ لڑی کڑیاں نال پیش ہو سی وہ آیا نا محمود لوہار زنجیر ڈان بدلتے لکھوئی لان یہ دی منت ہے اللہ میں پتر دے میں سیدات دے مفت کم کرے سی منت آئی ساری جان لے ہو میں کسے غریب سید دے مفت کم کرے سا رات رات ڈھلی ہے نا جب دی تیرے دروازے تے ایک بی بی دا بہن آئے رو کے اکھس دروازے تے آ اس کو وڈا غریب کوئی نہیں جنہیں وطن تے 18 دھیاں لاش تے روحن اللہ کوئی نہیں اندر کھلو کیا دے کون پرددار بی بی عدی میں عام مشہور نہیں میں محمد دی زخمی تھی تو میں دن شیعہ محمد دی دین وہ پچھڑا میں اتنا سارا ایسا بڑا رونے ہیں ساٹھے زمانے دا ایک رواج ہے ایسے غریب دھیاں میران دے گھر وین دیا چاچا جی پھر تو دیا مسئورہ امیر انہوں نے مرے دیا تانے تیرا پیو مزدور تیرا پیو غریب ساڑھی فکر خلاف ہے نہ دیتے کرو یہ جائے تانے تھی جتنی غریب ہوئے پیو جتنا غریب ہوئے تھی واسطے ہوں دے بادشاہ سننے بھرا بندیاں دی بطول دے ڈکتے ہائے کیوں نکل گئی ہے پیو دا نام محمد تھی دی قبر دا پتے کھو اللہ راضی انہیں لگ رہی جاتا پیو دا نام محمد تھی دی قبر دا علم کوئی نہیں یہ اس کو بڑا غریب کوئی نہیں جنہی لاش شاون اللہ پتر کوئی نہ منڈی چچار مزدور لاش شائیے رومن آلے لوگ کوئی چاند اتھیار لے کے آئے میں کڑی تے رکھیس وہ تمہاری ستواڑی دی میں بھلیاں تے میں تھکیاں وہاں میں سفر کر کے آیا جتنے سیدوں میں تو لی کنیز دا پتراں میں جملہ اوکھا کیا تے کناں دی آئے نکلی کناں دی نہیں نکلی جدے تھوڑی بھی سٹ ماری ہے نا زنجیر نہیں لکھے کوئی بھی یا نقصان ہوئے ایک توڑا مزاج ہے جو میں بنائے کی دی اے میرا اللہ علیہ ذات گرزہ لے گیا رہے بے بے نہیں میں دفنا مشہور قید بزرگ ذاکر بیٹھے لیتر جاندن مشہور قید امام دی 14 سال ہے جنہی ارمال لکھی ہو 36 سال اے او غریب ہے دھلوں نے اے او مظلوم ہے جد زندان کھا گیا جب اوکھی کہہ دینا وہ 12 سال بغداد دی گئے پہلے 2 سال سامرہ دی گئے اتھو دے سپاہیاں آکے انہوں ریا کر پھر اس بغداد لے آیا اس امام وہ زندان دیتا آج تو پہلے 8-10 سال جنہیں پہلے زوار گئے نو بہتر جان دن اس کو بھی زیادہ عرصہ وہ زندان موجود آئی ہونو موجود کوئی نہیں ان میں لفظ آکھنے توڑی ہائی نکلنی اس کو درد حلہ مجمع میں نظر ہی نہیں آندا زندان ان جائی جی میں تندور ہو گئے اللہ انہیں کوتے لوہے دیا سیخاں زندگی امام 12 سال امام دا ایک نوکر آئی جدنا ایوب آئی تاجر آئی بڑا بڑا امام کو گلینے اس مدینے کے مجھنا چھڑ دیتا جدہ مدینے منجے آنا محمد دیاں دھیاں رومنا موسیٰ کاظم دیاں دھیاں دے بین سنے آ وقت اس مدینے منجنا چھڑ دیتا اے ہم امام دی تلاش بہانہ امام دی تلاش کرے لودا بہانہ تاجر دا تجارت کر رہے ہیں اچانک کسے گلی چو گزرے آئے جس گلی چاچا امام دا زندان نہیں اے دے قدم گٹورے زندان تلے کئی پوڑیاں لے کے قدان کہیں نو سٹن اللہ ٹھنڈا سا بھر کے پیادہ ہے یو بھلوں نے بڑے دردانے لوگو اللہ راضی انہیں چاچا سوری ہائی کی بھی گئے 14-12 سال لیں کسے نو حقل نہ مارن اللہ
دروغہ دے میں حیران ہو گیا کبھی کسے نو نہیں سڈیا ہائے پہلی دفعہ پیا دے ایوب سجے ڈٹھے کھبے ڈٹھے ادے رب جانے تھا میرا کون جانا نہ لے میرا کوئی جانا نہ لوے پھر ٹرے آئے تریجی عقل دے پوچھا گلے آئے جڑا دروغہ بیٹھا اس کو پوچھ کیا دے تے آواز دیتی ہے دروغہ دے نہیں اس کدی کسے نو نہیں سڈیا تلے کہہ دیے یو سڈے دے کہہ دی تلے میرا واقف میں سیڑھیاں لاندہ ہے دیتا ہے جنا آج سیڑھیاں مکائیاں سنے دا دم گھٹے میں لگ پہ ہے آدھے رب جانے کیڑا جرم کی تئی بلوں نے اللہ راضی ہونے رب جانے تے کیڑا جرم کی تئی جنا سامنے آ کھڑوتا ہے رو کے پیا دے کہہ دی تو میرا نا جاننے سید ٹھٹا صاحب بھر کیا دے میں تیری نسلہ جاننا کہہ دی کیویں امام فرمائے اس گل نو چھوڑ کدے ہوتا ہے رو کیا دے کہہ دی میں اپنے امام نو بلیندہ وطا کہہ دی میں جاننا تیرا بے جرم تیری چہرے دی رنگت دسیں دیئے تیری چہرے دا روپ دسیں دے وقت نہیں جو میں تشریح کرا بس ایک وین قبول کرے آئے کہہ دی تو لگ دے بے جرم میں تو دعا منگ بے جرم کہہ دی اللہ دعا رد نہیں کریں دا مانگ دعا میرا امام میں مل پوے سیدہ دے مل جو پوی سنیان لئی سیں بھلو بھی اللہ راضی ہوئی اللہ بھلے کرنے جڑو وین میں کرا تسی ماتم دے جڑو تو میں وین سنائی مل جو پوی سنیان لئی سیں ادھے اللہ مان کہہ دی امام دا چہرہ بھول سکتا امام دا چہرہ بھول سکتا سیدہ دے آج تے دن تین امام مل سی بسم اللہ اگر مل پیا میں تیرے زیور لے سام تین وطن تے پہنچے سام کہہ دی میرا سلام میرا وقت قیمتی ہے تین دعا دیتی اللہ تیری دعا قبول کرے میں امام کو لینا میں چند سیڑھیاں چڑھے آئی تھی تو اڈی آئے نکل سی امام ٹھڈا صاحب ہر کیا دن کہہ دی ایک دفعہ واپس آ دروغہ دیتا بھی آئی کہہ دی امام بکل دیتی ہے ایوب جلدی بنال واپس آئی میں صلاح جھت پا کیا دن کہہ دی نراز تا نہیں تھی گیا جو میں جلدی بلے آنا امام دی اکھاں وسیعن تے رو کے پیا دن کہہ دی کسے تے نراز ہو دے اچھا میرے بالی کار اپنا نام لکھ دے کہہ دی اپنا نام لکھ دے جب تو نام لکھ دے سے بعد میں تیری قیداں چھوڑے سان کاغذ قلم آیا ہی تو نہیں ہائے نکل سی سید لکھے موسیٰ کاظم کاغذ بے رہے ایوب دا مدفع صلاح تے لگ گئے ادھے اللہ ماں تیرا نام میرا امام نہ رل دے بابے دا نام سید جعفر صادق لکھا ہے اس لے ایوب مدفع صلاح تے مار گیا لے قیدیاں دی وڈی نشانی ہے اتنا اونچا جواب دے میں وہ جڑا دروغہ بیٹھے وہ نہ سنے اللہ دے نا جڑا سا ڈاڈی نہ نا کے مرحبا مرحبا اللہ راضی ہونے بھلوں میں چاچا اللہ صحت دینے اللہ راضی ہونے ہن بڑائی نے کربلا جی میں سید چاند ڈاڈی دا نا اتنا اونچی آواز نال جواب دے میں یہ دروغہ نہ سنے سید ڈڈا صاحب پر کیا دے ظاہرہ مدہ صلاح دے مار کیا دے کتنا سالے سیدہ دے 14 سال مرحبا جلدی دے نال بھلے مولا میں تو نہیں کہہ رہا سیدہ دے واپس آ آج تو دن بعد میریاں ہو ویسے رہا آج باوی رجب پنجی نو رہا ہو ویسے آدھے مولا میں اتھائی بانا جدہ تو نہیں کہہ رہا ہو سے ہائے میں سونا لباس لے آسا میں سونی پوشاکا سونا ماما بڑھوا کے لے آسا امام فرمایا کاشن لے آتے ہونے ٹوروان جو تیری دھی تیرے انتظار چھے بھلوں نے وین تے جڑو میں تن وین سنا ماں جدا کس نے تیری دھی تیرے انتظار چھے قدم دیات لا کے دے مولا میری ہیکے تیری 18 مرحبا مرحبا اللہ راضی ہوئے بھلوں بڑے دردانے لوگ اللہ بڑا ماتم قبول کرے اللہ راضی ہوئے مولا میں اتھائی بات امام فرمائے نہیں ٹوروان امام جان کے نہیں دسیا اگر دسے نہ آتے اتھائی مر جاوے آدھے مولا پھر پنجی رو کی تھا ماں اتھائی زدہ میں امام فرمایا نہیں بھولے تو خدا آتے آدھے مولا کف کے لے آماں امام فرمایا دنیا دی کئی شاید دی لوڑ نہیں کفن لے آمیں مولا کے دا کسے غریب دا
گیا کرو بھائی نہ بڑے بڑے طریقے استعمال کیتے ہیں جو ساڈے تے موت امام دی نہ آوے انہیں ایک عورت بھیجی بھائی امام دے الزام لاویے جدے تلے آئیے نا تے رو کے بھئی ادھی کیڑے بے غیرت و مسلمان تو سا کیا کہہ دی ہے اتنے گئی دی ہے کوئی نہ ایک سفید کپڑے بھلو بھی یار اللہ راضی انہیں دیکھ کیا دن بچی ہوگی ہے امام اس والے پاس دیکھ کیا دن آنکھیں تا جنت دی رسید دیو اور دیکھ کیا دی جنت جو دینا ہے تو کوئی بطول دا پتر کازے میں ہائے ہائے بھلو یار اللہ راضی انہیں بڑی درگاہ لی آئے کہ دی سیدہ دے میں نو سجا میں ستوہ امام اٹھائی مومن ہوئی ہے اٹھائی ہے شہادت ہوئی ہے دروغے نمارے ہیں بھلو نے اللہ راضی ہوئی آخری تیار بھائی میں کے کیتا ہی انہاں کے قیدی جڑا قید خانے چھے اس چیلنج کی چاہے جو میں شیرہ نال جنگ کریں گا کئی پھیاڑے دے بھوکے شیر انہیں بہر ایک میدان آئی ارد گرد لوگ مکانہ دی چھتتے عورتہ چھتتے انہاں پنجرے چاہیں اوکھا ویڑے پنجرے چھٹیں تے شیر نسن نستے امام تے پنجرے اندے آدھے جا کے ڈھائے پہ اس لئے امام دی اکھا وسیاں سیادہ دے جلدی آؤ میں تو موت ودا گلینا اللہ نے یار وین کرے زندگی دا نہیں پتا سیادہ دے جلدی آؤ میں تو موت ودا گلینا بزرگو اکھا وسیاں امام رومال کڑیاں اکھا صاف کرن گئنا جی میں جو جانور پھجین نہ متھے زمین جمارے امام فرمایا اندے کیوں نے میں تھک گیا مرحبا مرحبا حاضر مولا من ادلا پہلے پھینا در مال لگا حاضر مولا اور مالے جدنا توڑے پرد راضی میں بھائی جوانی امانو زندگی دا نہیں پتا چاچا ماتا گئے دی چھیکڑی ہوئے شیران دے گئے لوگ حیران حاضر رب جانے کیوں دیا کہہ دیئے جیدی جانواری زد کریں دین حضادارو شیران دے گئے امام پیار پھرے دے گئے شیر ٹر دے گئے آخر دیکھ بٹھڑا شیرہ جس نو امام بلائے اندے کان تے مور گئے دھاڑا مار کرنے دوجہ شیرہ دے امام کے آکھائی جو وین پیا کرنے آدھے مولا فرمائے اے چھوڑ قوم دے پہاڑے جا آج تو گوجر سبان میری رلی ہوئی دھیا سیا سیادہ دے اندھی فرازت کرے نوکر بھائی بھلوں نے اللہ راضی انہیں اللہ بھلا کرنے اوکھا وین ساتھ دے سو تو میں پڑھ لے سبھی کروکھا کر رہے ہیں اللہ راضی انہیں شیر ٹر گئے عزادارو انہ زہر گورے اس ملائی ہائے میرا اللہ ایو ٹیمہ چاچا ممبر نہیں ہے ذریعہ حسین ذریع دیات رکھ کے پیانا ایو ٹیمہ اجتا گورے زہر ملائی تیرے روزے دار امام دے سامنے لے آئے سندی بن شاعر آدھے مولا منتی انگور رکھا سیادہ دے نکھوا میری لاش روانا لگوئی نے مرحبا مرحبا بینہ نصیب ہو اللہ راضی ہو اے آدھے مولا منتی انگور رکھا سیادہ دے نکھوا وطن دور میری ادھیاں پر ندارا اے آدھے مولا دوان بی بی زینب دے پردے دا واسطے کھا چگالیا دے پردے دا نایا اوکھا ویڑے سیدہ دے بسم اللہ میرے ڈاڈے حسن دا ورسا سیدہ دے بسم اللہ میرے ڈاڈے سجاد دا ورسا ایک دانا تروڑیا جتو تائی گیا جگر کباب ہو گیا مل گئی غریب نو زہر تریوی دی مغرب تو بعد زہر ملیے تریوی دی مغرب دی نماز غریب کھڑ کے پڑھیا چوی دی نماز کھڑ کے پڑھیے پنجی دی فجر دی نماز غریب پہ کے پڑھیے ہو جوانو نماز مکیے قیدی مغلیا آخری
मातम दी दावत पे देना पंजी दी फजर दी नमाज सही में ताकत मुकिए कैदी मुक गया जानुआ दे अरकान दे भार सलात जद पाया बड़ा दुख वेण की दे सिला गया लो इमाम सैयद फरमाने दरोगा मेरे करीब दरोगा टुरदा टुरदा करीब आया ज़हर मुका गया इमाम नो आदे दरोगा ए दसा तुहाडे जिंदान च कितवा साल ए जालिमा दे मौला 14वां साल सैयदा दे 14 साल च गरम पानी दे दे आया मैं ठंडा कदा ना मंगया अक्सर मेरा खाना भूल वेंदे आए मैं भूखा रहंदा है सैयदा दे 14 साल च पहला और आखिरी सवाल मिन्नत ला मेरे ज़ेवर लहा हे आदे केन वेने सैयदा दे घर वेना जालिमा दे तेरा ही कोई घर है सैयदा दे ननुआ जिथा नबी रुक देना आदे के करे से सैयदा दे धीरे नु मिलसा जालिमा दे कोई खाक लिखे नया सैयदा दे धिया लिखे तुसी केरे लखवेरी मैं नौकरा रो के आदर दिया पईया लिखदियां तुसी केड़े जरम च हाय कैद हो बाबा तुहाडी क्यों संगीन सजाए सैयदा दे ओ पईया लिखदियां तेरियां धियां यार हो मुलाकात करना दिया खात दे विच इतलाए जिंदगी का नहीं पता मेरे भाई की साल दी मेहनत एक महीने में करे ना मत गए दी छेकड़ी मजलिस होवे ए आदे मौला मैं मजबूर हाय सैयदा दे तू मजबूर है मैं मजबूर नहीं मैं ओदे अमर दा कैदियां दरोगा दे मैं दे दरिया इमाम मेरी नजर तू गैब बुजुर्ग बैठे हो तो बुजुर्ग नु सुने ने मैं कदा नहीं पढ़िया बीबी पूछी होवे कौन है इमाम दा कदम घर जाए रजा दिमा वुजू पे करे दिया हादी बिस्मिल्लाह कैदा छट गई हाय सैयदा दे नहीं रजा दिमा कल दोबारा छट वैसे ना अल्लाह दे ना ते दसा मेरी धियां किथे बीबी आदी सुजरे च नमाज पईया पढ़नियां जिवें जो बाबे दे कदमां दी आवाज़ सुनने आसमान दे के पया दियां कई दी पियो दियां धियां आज ताईं कुछ नहीं मंगया मेरे अल्लाह सानू चादरा जन्नत दी चुभेद साडा बाबा मिलना है सर ते चादरा आईयां मासूमे कौम पियो दा चुमदी कैदी पैर चुमदी है कैदी ज़ेवर चुमदी है मासूमे कौम रो के आदी बाबा तुसी डर गए असी रुल गए बुजुर्ग ने वेण सुने हुए सैयदा दे ननुआ 14 साल बीबी आदि बाबा साल जीना कितनियां सैयदा दे दो बीबी आदि दसा 14 साल कितनियां ईदा सैयदा दे ननुआ 28 ईदा उसने प्यू दे गल लग गई है रो के आदि साडियां गुजरी 28 हाय मेरा आया 8वां इमाम देख क्या दे मां कौन है मेरी बहना नाल गल्ला करेगा उस ले इमाम तड़पे वेण सुनाई रो गया दिन में हां बगदाद दा कैदी मैं को गल नाल होला बजरा
میں ہاں بغداد دا قیدی میں کو گل نال بھولا بجڑا چا قیدا میں مرحبا اگر رومن تے جڑ گئے ہوئی دے دو فکرین ایک یا دیر فکرہ پڑھ کے ممبر بزرگان دے ہلاوے حوالے این کر کے پیونو آنا لیا چاچا کوئی وزنی شے آئی جڑی ماں میں لگا دے آنا لٹکیے سامنے ڈٹھے سے گالے تو گئی ہائے رو کے دے بابا زیور نہیں لتھے راجر نہیں میرا امام رو کے پیا دینا میرے زیور دے ہاتھ کریا لہانے نہیں ہدف نوے لے کیوں اے سنت ہے سکینہ بھی میں کرنی ہے ہدا بچڑا اے سنت ہے اللهم كن لوليك الحجة من الأسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسلم وتتطوع وتمتع فيها طويلا يوم الولد ويوم مجري البهور صل على محمد وعلى محمد وفعل بمان دالو ولا تفعل بمان آلو برحمتك يا أرحم الراحمين بوازی بلند صلوات پڑھو دعا ہے بس دعا مانگنا امام زمانہ دے دربار حاضری ہوئے دعا ہے کہ میرے عزیز بانی مجلس اس صفحے ماتاں بچھائی ذکر اذکار نظر نیاز لنگر جو بھی پکایا میرے مولا امام زمانہ اپنے دربار قبول فرمائے میرے پاک رحمان کریم اللہ میرے شاگردی زبان تاثیر عطا فرما اور اس نو پاکستان دا بلکہ انٹرنیشنل ذاکر بنا سارے مومن جڑے اس مقام تے بیٹھے ہیں مولا انہاں دے جڑے مقتدن انہاں دے پورے فرماؤ جی صلوات پڑھو میں حاضری دے کے ختم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں یوں کہنی دا واقعہ پڑھدا تے جائیں تانگ زندان ڈھایا وہ جے کو 14 سال دی قید دے وچ اسمان نظر نہیں ختم پہ کرتا آخری دعا مستجاب ہر کوئی دعا مانگ کے اٹھیوے جہندہ پنجی رجیاب کو فجر ویلے تے ہارون اعلان کرایا آدھے کوئی قیدی مر گئی ہے اور قید دے وچوں جہندہ وارث کوئی میں صدقے جاؤں میں ہوں گری دا واقعہ پڑھنا تے جہاں میت تے وارث آئے نہیں وہ جڑا مرن دے بعد بھی قیدی ہائیوں دے کائے زنجیر لہائے نہیں میں صدقے جاندے وطن تے انوی پتر آئے تے کیوں میت تے آئے نہیں وہ میں صدقے موسیٰ کاظم تو کہ ہاتھ دے پائے
مولا بیٹی علی یا فاطر بیٹی فاطمہ یا محسن بیٹی حسن یا کریم الاحسان بیٹی حسین علیہ السلام پاک رحمان کریم اللہ میرے مالک خالق عزیز نے جڑا بھی خرچہ کیتا تیری عاشقی امام حسین علیہ السلام دی مجلس کی رائی پوری بھی چاہیے لنگر نیاز ایک امام تنام کیتا میرے مولا اپنے دربار قبول میرے مالک خالق جتنے عزادار مومن مومنات تمام جتنے ہی آئے بیٹھے ہیں انہیں دلی مقاصد میرے مولا انہیں دے پورے فرما مرو تا حسین حسین کے نے دے اٹھی شاہ صاحب بہت بڑا ماتمی ہے بیمار ہے سارے دعا منگو اور بھی جڑے بیمار ہیں مولا امام موسیٰ قادم علیہ السلام دی 14 سال قید واسطہ میرے مولا شفائی کامل عطا فرما مروتا حسین حسین کریں دی ہوتی ہے علی علی کریں دے میرے مولا ساڑھے 12ویں آقا مہدی دا جلد ظہور فرما اللہم صلی اللہ محمد